یتیماں تے رووے تے کرلاوے دین نبی دا وانگ یتیماں تے رووے تے کرلاوے کتھو لے آواں عمر پیارا جڑا روندیاں نو گل لاوے او کتھو لے آواں عمر پیارا تے جڑا روندیاں نو گل لاوے تو شعر مقصد اس شعر پڑھن دا سی بھئی ہن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی گلاں با حکم بزرگاں میں کرساں الامر فوق الادب اس دیتاں تے انشاءاللہ میں حکم دی تمیل ضرور کرساں پر آج صبح دی خبار کل دیاں خبراں جڑیاں وزیراں دیتیاں کہ 4 او بندے جڑے دہشت گرد پکے ہو گئے جن دے ایک او عاشق رسول جڑا لتاں تو معذور ہو کے تے جائیں جواناں دے وچ لبیک یا رسول اللہ دا جذبہ بھر چھڑے آپ سب تو وڈا دہشت گرد انہوں قرار دیتا دوجے نمبر تے پیر محمد افضل قادری صاحب نو انہاں بھی یہی جرم کیتا کہ ختم نبوت دا پارا دینا ہے انہاں نے بھی دہشت گرد قرار دے کے عمر قید دی سزا سنا دیتی ایک پیر نور الحق صاحب نے انہوں نے بھی یہی سزا دیتی ایک علامہ فروق الحسن صاحب نے 4 بندیاں نو عمر قید تے ڈھیر جرمانے تے نال دہشت گرد قرار دے کے تے انہوں نے سزاواں لکھ چھڑیاں دوجے جڑے مولوی نے او چھوٹے دہشت گرد نے او استعفے لکھ کے اس نبا تساں یا رسول اللہ دا نعرہ گو لبیک یا رسول اللہ نہیں آکھنا تاں تساں باہر آنا ہے ایمانداری نال 10 صوفی صاحب جان دین ساڑیاں عمران کھاٹنے پاکستان دی تاریخ تو لے کے 1947 تو لے کے آج 2018 دی نومبر تاریخ تک آج تک ان پاکستان دی تاریخ چویا ہے کہ مسجداں نو تاڑے لگ جان تے عاشقان رسول جیلہ میں چل رہے کہ بھی محمد مصطفیٰ دے نعرے مار دے میرے ویرو ایک باری درود شریف پڑھو یقیناً میں رات دا بہت بیزار ہاں ہون بھی پلساں مگر آئیاں میرے نال ایک بندہ بڑا عاشق رسول ہر جگہ تھے حضور دا ذکر جان آڑا ہزاراں میل مہینیاں چو دی گڈی چل دی ہے روزانہ 200-300 کلومیٹر حضور دا ذکر چو دی گڈی چل دی میں اپنی گڈی نہ لے آندی میری گڈی چونکہ پلساں نو پتہ ہے باہر نمبر ہے تیتھو نکلنا ستیدو لگنا ستگو موڑ ٹاکرا ہو گیا موڑ اللہ لے نکلیا سانو اسی مڑ کچیاں راما تو پوندے پویندے تے تاں پونا گھنٹہ تقریباً اسی لیٹ ہوئے ہیں صرف بچ بچا کے بصوفی صاحب نے وعدہ کیتا ہے تسا حضور دا ذکر کرنا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ نحمده نصلي ونسلم على رسولك الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وما ارسلناک الا رحمتا للعالمین سارے مل کے پڑھ لو مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں سارے مل کے پڑھو مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں رب اگے سجدے خدایاں پہ گئیاں
رب اگے سجدے خدایاں پہ گیا مصطفیٰ آئے دہایاں پہ تھوڑے سامنے ساری گل ویکھ لو میرے ویرو آمد آباد پچھلے سال شاید اتنی لائٹنگ گھران دے اتے نہ آئی ہوئے شاید تساں بازاراں تے پنڈاں دے اندر اتنی لائٹنگ سجاوٹ ربیع الاول وچ نہ ویکھی ہوئے ہر سال ذکر ودا آ رہا ہے چند دن پہلے میں پیرا شریف دی سرزمین تے گیا ایک پنڈ دے اندر اتمان سید پور پنڈ دا نام ہے میں حاضر ہویا بندے بڑے پیار نہ مینوں تقریر تو بعد ملے آندے نے جی تریجا سال محفل کرایا نو اگے ساری زندگی محفل دا نا ہی نہیں سنیا بڑی چاس آئی ہے جٹ بندہ کہ نبی دا میلاد سنا گیا ہے ایک بابا بولے آندہ پترا میں نو ایک گل تے دس میں کیا بابا پوچھ جنے جدوں دا میلاد بنے آئے اللہ سونے محمد نو دنیا تے گھلے آئے میلاد تے دنیا سجان دی آئیے پر آج تجھے چاس نال پڑے آئے جو لگا جی میں آمینہ دلال آج دنیا تے ہون تشریف لے آیا ہے ہاتھ چوم کے پتہ لگا بابا بھی سیدہ آندہ پترا پچھلے سال ساڑھے پنڈ دے اندر صرف چمہ گھران دے اندر لائٹنگ ہوئی آئی اوز تو پچھلے سال ایک گھر دے اندر لائٹنگ ہوئی آئی اور تریجا سال آیا ہے محمد دے ہر عاشق دے گھر دے اندر نبی دے میلاد دیاں جھنڈیاں بھی لگیاں ہویاں نے ذکر بھی ہو رہا ہے وجہ بچ کی آمد آباد دی سرزمین تے رہنے آلے غیور آج کو ایک دو گلہ اس کتاب وچوں میں سنانی ہیں انشاءاللہ من ٹھر جائے گا نبی دی سیرت دے پہلو وچ نبی دی عظمت وچ میں کتاب پڑھ کے آیا ہوں او دے وچوں گل سنانی ہے ہو میرے ویرو کئیاں اعتراض کیتے میلاد نہ مناؤ کئیاں اعتراض کیتے جھنڈیاں نہ لاؤ میں کیا ربا ہر سال نبی دا میلاد عروج تے آ رہا ہے ہر گلی محلہ سج رہا وجہ کیے اللہ پاک فرما آیا میرے محبوبہ دا ذکر سونے ہمارا فانا کا ذکر تینڈے ذکر نو اساں بلند کر چھڑے آئے کائنات دا کوئی جمعے آیا لال اس ذکر نو گھٹا نہیں سکدا کیونکہ ذکر بلند کرنے والا میں عاشق محمد دے ذکر کر دے چلے یار آؤ میرے ویرو دامن وقت دے دامن جو وسط کوئی نہیں پیار نہ سرکار دی نات پڑھنی ہے ہر بندہ بڑی محبت دے نال جتنا میں لیٹ ہویا میں اودا معافی چاہنا ہوں وقت دے دامن جو وسط کوئی نہیں سارے مل کے نبی دی نات پڑھنی ہے جذبے نال سرکار دا ذکر کرنا ہے مصطفیٰ آئے دہایاں پہ جڑا جڑا چاندہ سی سرکار دا میلاد پڑھ لئیے تو سا میں میلاد پڑھن لگے سنگدے یہاں پہ نات پڑھن لگے سنگدے یہاں پہ میں سیوائی سیرت دیاں کتاباں میں جو پڑھے آئے آؤ میرے دوستو روح البیان تفسیر دے اندر پڑھے آئے سیرت حلبیہ دے اندر پڑھے آئے جدوں کریم نبی دنیا تے تشریف لے آئے جانور پانی دے اندر جڑے جانور رہیں دے سڑ مچھلیاں تے ڈڈوان تے کمیاں نے بھی میرے نبی دی مبارک ایک دوجے نو دیتی آمینہ دا لال آگے بلکہ آؤ میرے ویرو وقت دامن وسط کوئی نہیں کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون اے محبوب تسی فرما دے وہ سونیا اعلان کر دے جدو اللہ دا فضل مل جائے اور دی رحمت مل جائے یا اللہ پھر کی کریے فرمایا پھر آمد دی خوشی کر لو پھر فضل تے رحمت دی ملن تے خوشی کر لو یا اللہ خوشی کیڑی شے دی کریے فرمایا میں فضل بھی مصطفیٰ دیتا ہے رحمت بھی مصطفیٰ عطا فرما دیتا فضل بھی مصطفیٰ دی ذات ہے رحمت بھی مصطفیٰ دی ذات ہے کئیاں صوفی جی آکیا نا نور قرآن نو نہیں آکھنا محمد نو نور نہیں آکھنا قرآن نور ہے قد جاکم من اللہ کے نور تحقیق آگیا تو آڈے کو اللہ دی طرف نور یعنی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اصل ترجمہ یہ وے کئیاں جوانا کالجاں چجا کے اپنے استاد کو سن کے آکے ابا جی نور تو مراد تے محمد نہیں قرآن ہے میں سادے جے لفظاں سمجھانا چاہنا ہوں اگر قرآن نور ہو سکتا ہے جن دے اتے نازل ہو جائے نورن علا نور ہو سکتا ہے سمجھ آگی پکر دی آواز بھی تو نوں دی پئی ہے جڑے باہر بیٹھے تو انہوں بھی سمجھ آ رہی ہے جی قرآن نور ہے سنیاں سر جھکا کے کیا نور ہے اور محمد مصطفیٰ نور ہے کملی والا نور ہے اگر قرآن کو نور مان لیا جائے اور صاحب قرآن کے نور کا انکار کیا جائے پھر قرآن کا انکار ہو جاتا ہے
کیونکہ قرآن نور ہے تو جس کے اوپر نازل ہو رہا ہے وہ بھی صاحب نور ہے اور نور علی نور ہے. بلکہ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میرے غلاموں میں جا رہا ہوں میرے بعد بڑی عظیم ہستی آ رہی ہے. پوچھے اللہ دے نبیوں کون ہے؟ اس ہستی دا نا کیے. قرآن پاک دی دلیل ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد. میرے تو بعد احمد آ رہے ہیں. میرے تو بعد احمد آئے گا. خدا نا عرشاں تے احمد فرشاں تے نام محمد ہوئے گا. حواریاں پوچھے عیسیٰ علیہ السلام دے غلامہ نے بس سانو کیوں دس دے ہو پہ؟ وجہ پوچھی نا بس سانو کیوں تلقین کر رہے ہو؟ فرمایا جدوں او آ جاوے نا میری شریعت چھڑ کے میرے احکامات چھڑ کے پھر اس محمد دے بن جائے. پھر اس سونے نبی محمد مصطفیٰ دے بن جائے. فرمایا ان دی دلیل کی جدوں آئے گا. آج دے مسلمانہ تے کلمہ پڑھ کے آکھیا نا 40 سال کے بعد نبی ہے. عیسائیاں دی کتاب وچ لکھیا ہویا ہے انجیل برناباس وچ کہ عیسیٰ علیہ السلام نے فرمایا ہے وہ نبی جب آئے گا ماں اس کو لوری دے گی جھولے میں. میں انشاءاللہ اصل الفاظ پڑھنا جڑے میں پڑھے نے انجیل برناباس دے. فرمایا جب وہ آئے گا عیسیٰ علیہ السلام نے نہیں کیا کہ وہ 40 سال بعد نبی ہوگا بلکہ آپ نے تو ماں دی چوڑی پڑھے ہے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا. فرمایا میں تو اڈے کو نبی بن گیا. ماں دا دودھ پی رہے ہیں 12 گھنٹے عمر ہے یا 3 گھنٹے عمر ہے یا 3 دن نے یا 3 مہینے مختلف روایتاں نے. 40 سال 30 سال تے دور دی گل ہے نا. تو حضرت عیسیٰ علیہ السلام نے جڑا اعلان نبوت دا اعلان فرمایا ہے نا وہ آپ نے 30 سال دی زندگی اعلان فرمایا ہے. کیونکہ لوگاں نے پہلے پرکھیا دیکھیا مکے چونکہ بہت زیادہ جہلیت سی بہت زیادہ بت پرستی سی. اس واسطے میرے نبی نو اللہ نے فرمایا محبوبہ اجے تیرے کو اعلان نہیں کرانا. نبی ہوئی ہوندا جڑا عالم ارواح وچ بھی نبی ہوئے ماں دے گود وچ بھی نبی ہوئے ماں دے شکم وچ بھی نبی ہوندا ہے تے عالم ارواح وچ بھی نبی ہوندا ہے. حلیمہ دیاں بکریاں چارے تے موڑ بھی نبیاں دا سردار ہی ہے. حضرت عیسیٰ علیہ السلام نے حواریاں پوچھے حضور دی نشانی کی ہوئے گی؟ آپ نے فرمایا میرے غلاموں جدو دنیا تے آئے گا کدی تواڈے وچوں کوئی ویکھے چن نو ہلدیاں سجے کھبے اگے پیچھے اوندیاں ویکھے. اللہ دے نبی پھر کی کریے فرمایا سمجھ لیا جے او آ گیا ہے چن نو سلام کرنا ہوندا ہے. او سونا دنیا تے آ گیا چانوں نو سلام کرنا ہوندا ہے. انجیل برناباس دے الفاظ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا verily I say to you the moon shall minister sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take here in his hands the world be we are casting out him. فرمایا جدوں سونا آئے گا ماں پنگھوڑے وچ لٹائے گی عرشاں وال سونے دی انگلی اٹھے گی. عرشاں دا چن بھی محمد دی انگلی تے کھیڑدا ہویا نظر آئے گا. کدی محمد دی انگلی دے چن 2 ٹوٹے ہو کے کملی والے دے قدمہ چاہے گا. پھر میرے ویرو احمد آباد عاشق رسول صوفی محمد یوسف نقشبندی مجددی صاحب دے قدمہ میں بیٹھ کے مینوں پھر پنجابی دا شعر پڑھنا پینا ہے. ساریاں مل کے حاضری پیش کر رہی ہیں. خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے لے خدا فرمایا زبان بچے ہو تسی بھی بولو بابے تے بول دے رہاں دے بابیاں تے اے یوندا کہ جڑی گھڑی لجپال نبی دے ذکر ہی گزر جایا ہو. جنہ بچیاں دے ٹیلی فون دے پیکج خراب ہو رہے ہیں او بچے پریشان ہو رہے ہیں. کوئی گل نہیں میرے بچے ہو سہ جاؤ انشاءاللہ بہن دا موقع مل گیا ہے. اللہ دے ولیاں کول بہ جان نال بھی اللہ راضی ہوندا ہے. ایویں نہیں شیخ سعدی فرماندے یک زمانہ صحبت باولیا بہتر اج 100 سالہ عبادت بیریا. اللہ دے ولی کول ایک گھڑی بینا 100 سال دی عبادت نالو افضل تے آلائے. سارے مل کے پڑھ لو خدا فرمایا با زمانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے. آؤ میرے ویرون توجہ فرماؤ
اسی میلاد مصطفیٰ دیاں خوشیاں کریے ساڑھے تے فتوے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ شافی امام جلال الدین سیوطی شافی سن امام شافی دے موت کیت سن انہا ایک باپ بنیا نبی دی ولادت تے سن سو تگال میں ویلم دی سن انہا باپ بنیا صوفی جی 283 صفحے تھے شروع ڈھیر سارا لمحہ چوڑا پر میں تھوڑی جی گال سنی وقت تھوڑا ہے بیک کی وائی میں ابن ساکر نے حضرت ابن عباس رضی اللہ تو روایت کی تھی پوچھیا کہ دسو زمانہ جہلیت دے اندر کوئی آئے گا تے ہوئے گا کی کوئی عظیم ہستی آئے گی تے ہوئے گا کی تے ہاتھ پہ گیا بھی تو آواز یا ایوہ الراکد فی اللیل الرجمی قد بعثت اللہ نبیا فی الحرام فرمایا جدوں زمانہ جلیت ایک آمد ہوئے گی پیارے دی اونٹ چر دے ہونگے جدوں سونا دنیا تے آئے گا رات دی طریقی دی اندر اٹھ بھی ایک دوجن مبارکہ دینگے کملی والا آگے اونٹ بھی کملی والے دی آمد تے اعلان کرنگے پھر آکھنگے من ہاشم اہل الوفاء والکرم یجادلون جنات الدیف جی والظلم فرما دینے کہ اعلان ہوئے گا او نبی قبیلہ بنی ہاشم تو صحب وفا کرم بن کے آئے گا اور او دے نور دیا طریقیاں نال طریقیاں ختم ہو جان گیاں ہر پاس محمد دے نور نال چانن ہی چانن ہو جائے گا میرے ویرو گل لمبی ہو جائے گی حضور دے غلاموں سنو ابلیس نے آکھیا زمین تے روڑا پہ گیا ہے ایک نبی دی آمد ہو گئی ہے میں پڑھے آئے لکھے آیا ہے آئی تو ابلیس دی گل شروع دیئے کتاباں پڑھئے تے گلہ لب دیاں نے کوئی منکر آکھے نبی دا میلاد کیوں پیا پڑھنا ہے تے کتھے لکھے آیا ہے انہاں نو دسی امام جلال الدین سیوطی ورگیاں ہستیاں جنہاں نو جاگ دیاں نبی دی 72 باری زیارت نصیب ہوئی ہے انہاں نے گل لکھی ہے ابلیس آکھے یار انج لگدا جی میں زمین تے کوئی نمی شے آ گئی ہے کوئی زمین تے نمی شے آ گئی ہے انہیں چیلے انہوں گھلے آ جاؤ پوری روئے کائنات دیاں تھاواں تو مٹی لے کے آؤ پوری روئے کائنات دے چپے چپے تو مٹی لے آندی مختلف شہران دی مٹی علیحدہ رکھی گئی شیطان مٹی ویندہ رہا ابلیس مٹی ویندہ رہا جدو سرزمین مکہ دی مٹی آئی شیطان روڑا پاندہ لوکو او جڑی نوی گل ویکھی کھلوتے ہیں محمد دنیا تے عرب دی سرزمین تے آگیا کملی والا دنیا تے آگیا مصطفیٰ آئے بہار آیا گیا مصطفیٰ آئے دوغایاں پہ گیا رب اگے سجدے خدایاں پہ گیا آؤ میرے ویرو توجہ فرماؤ بنی اسرائیل دی قوم دے اندر ایک عورت کہنا نجومی حضرت سیدنا عبداللہ نویک کے اینج اٹھ کے کھلو رہی حضرت عبداللہ دا راہ مل لیا فرمایا رک جا میرے نہ شادی کرنا 70 اونٹ بھی دیواں گی میری حاجت پوری کر آپ نے فرمایا میری نسلہ گناہ تو بچ دیاں ان میں ملت ابراہیم خلیل اللہ علیہ السلام میں گناہ لے پاسے نہیں ہونا طویل واقعہ میں زبانی یاد میں عرض کرنا وہاں حضرت عبداللہ نے فرمایا نا میں گناہ لے پاسے نہیں ہونا آپ اگے چلے گئے دوپہر دا ویل آیا آپ دے چہرے تے آپ دے جسم تے مٹی تے گرد و غبار آئی آپ جدو دوپہر دے ویلے نہا کے واپس آئے او عورت اگے کھلوتی ہوئی ہے پھر اس عورت نے چہرہ موڑیا حضرت عبداللہ نے پوچھیا بی بی اگے میں نو انعام بھی دے رہی سے آندھی سے میرے نال میری حاجت پوری کر ہون میرے قریب نہیں آ رہی ہون میں نو بلایا کیوں نہیں وجہ کی ہے اس بی بی آکھیا تیرے متھے جڑا نور چمکدا پیا ہون نظر نہیں آیا دس تو اپنی زوجہ نو مل کے آیا ہے ہاں گا میں آمنہ نال ہم بستری کر کے آیا ہاں وہ آندھی چلا جا وہ محمد دا نور جڑا تیرے متھے وچا بنا
انہاں دی جھولی وچ ٹر گیا عیسائیاں تے یہودیاں دی آیا عورتاں نے میرے ویرو کتاب دے اندر گلاں تے بہت نویاں دا انکشاف ہے پر جویں تسی نعرہ لبیک دا مار دے پئے ہون تے میرا خیال ہے وے جڑے پیر آستانیاں تے چھپ کے بیٹھے محمد مصطفیٰ دی ختم نبوت تے جانا دیون دا ویلا آ گیا ہے ابو بکر صدیق دے منن والے عمر فاروق دے منن والے جنہاں نے مسلمہ قذاب اگے سینے ڈا کے جانا واریاں انہاں پیراں دا وقت آ گیا میدان وچ نکل کے آ کے ختم نبوت دا پارا دین جڑے مولوی میرے دوست اندر گدیاں چھپا کے بیٹھے ہوئے لین کے روزنہ تے پھر دے پہن آج جو نہ مولویاں تے پیرانو چاہی دائے کملی والے دے نا تے جان قربان کر دئیے آج عاشق رسول علماء کرام دیا مسجدانو سات دیاڑے ہو گئے تالے لگے پہن یزید دے دور دے اندر ترے مسجد نبوی نو تالے لگے آئے مسجد رحمت للعالمین لاہور دے اندر جتھے علامہ خادم رضوی صاحب جمعہ پڑھا دے آئے آج میرے دوستو 9 دن ہو گئے مسجد نو تالا لگا ہویا ہے او کیڑی اسلامی جمہوریہ رہ گئی ہے جتھے میرے محمد غلامانو یا رسول اللہ دے نعرہ مارن والےانو جیلہ دے اندر بند کر دیتا گیا ہے ہن ویلا آ گیا ہے اپنے نانے دے دین دی حفاظت سید بھی کرن آل رسول بھی کرن میرے ویروں میں میلاد ضرور پڑھا گا پر میرے جذبات مجروح ہو گئے میں کی کراں عاشقان رسول تے بڑا اوکھا ویلا ہے کتنے ارب روپیہ لے کے برطانیہ کو لو تیرے چیف جسٹس نے وہ اس آسیہ ملونہ نو رہا کیتا وہ میرے دوستان 150 تو اتے بندہ اس ایک عیسائی عورت واسطے مسلمان شہید ہو گیا انہوں نے عیسائی عورت نو نبی دی گستاخ نو رہا کر دیتا ہے محمد عاشق نو تختہ دار تے چڑھا دیتا ہے عاشق پھر بھی پھندا قادری چم کے پوچھے آئے جیلر نے سپریڈنٹ جیل نے پوچھے اوہ ممتاز قادری پھندا کیوں پیا چبنائے انہیں آکیا میں نبی دے نا تو جانوار لگا میں کوئی عام جرم نہیں کیتا میں کوئی ظلم نہیں کیتا میں تے نبی دے نا تو جان پیا وارنا ممتاز قادری نے پھندا چمیا سپریڈنٹ نے آکیا جے 5 منٹ باقی تو ایمیں پھندا پہلے پیا پانا ہے تے مسکرا کے آکیا تیرے 5 منٹ وال ویکھا یا حسین دا نانا لین آیا بیٹھا ہے دے والے ہاتھ چوکے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میرے ویرو وقت دامنت گنجائش کوئی نہیں میں گلہ ضرور کرا آبا پیوری بیٹھن انہا بزرگاں کو بھی سنیا ہونا ہی ختم نبوت دا پاسبان سید جماعت علی شاہ علی پور سیدان دا بیتاج بادشاہ میاں علی دی جیل وچ گئے علامہ اقبال نال قائد اعظم محمد علی بھی نال سید عطا اللہ شاہ بخاری بھی نال سید دیدار علی شاہ بھی نال اور بھی بڑی عظیم ہستیاں گئیاں انہاں کیا غازی دی لاش دے چھڈو علم دین دی لاش دے دیو برطانیہ دی حکومت سی مسلمانہ دی حکومت نہیں سی 1929 دی گل ہے 3 اکتوبر دی رات نو میرے عاشق رسول غازی علم الدین درخانہ دے پتر نو پھانسی دے دیتا گیا مسلمانہ نو نہ دسیا انہاں کے ملاقات کراؤ ملاقات نہ ہوئے زندہ ہوئے تو ملاقات ہوئے چوری چوری پھانسی دے کے تے میاں علی دے قبرستان چنو دفن کر دیتا 13 دیاڑیاں تو بعد کیس اٹھیا عوام نکل آئی سڑکاں تھے ساڑھا غازی سانو دیو دروگا جیل نواب دین نے علامہ اقبال نو آکھیا تو اڈے بندے نو پھانسی ہویا آج 13 دن ہو گئے فلان جگہ تو دی قبر جے تھے آپ پہ اڑگا ہو جاؤ میں تو اڈے ناڑا قبر تلاش کر لئی قبر عاشق دی روڑے پہ گئے بندہ دینا پیا قبر چکڑیا سید جماعت علی شاہ نے انج کر کے او دے پیرانو ٹویا نا بابا جی ختم نبوت دے بانی نے عاشق رسول نو ٹویا اکھاں چھم چھم اتھرو آ گئے رو کے آکھیا لوگ آن دن بندے مر جان تے آکڑ جان دن
ਬੋ ਪੈ ਜਾਂਦੀ ਏ ਆਸ਼ਿਕ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਵਿੱਚੋਂ ਵੀ ਖੁਸ਼ਬੂਆਂ ਪਈਆਉਂਦੀਆਂ ਨੇ ਕਬਰ ਦੀ ਮਿੱਟੀ ਵਿੱਚੋਂ ਵੀ ਹੋ ਖੁਸ਼ਬੂ ਪਈਆਉਂਦੀ ਏ ਕੌਣ ਆਂਦਾ ਹੈ ਮਰ ਗਿਆ ਇੰਜ ਹੀ ਜਿਵੇਂ ਹੁਣ ਤਾਜ਼ਾ ਆਰਾਮ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਪਗੜੀ ਲਾ ਕੇ ਸੈयद ਨੇ ਰੱਖ ਛੱਡੀ ਮਿੱਟੀ ਦੇ ਵਿੱਚ ਪੈਰਾਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਖਿਆ ਦੀਨ ਨਬੀ ਦਾ ਹੋ ਯਾਰ ਵਾਂਗ ਯਤੀਮ ਤੇ ਰੋਵੇ ਤੇ ਕੁਰਲਾਵੇ ਕਿੱਥੋਂ ਲਿਆਵਾਂ ਓਏ ਉਮਰ ਫਾਰੂਕ ਪਿਆਰਾ ਜਿਹੜਾ ਰੋਂਦੇ ਨੂੰ ਗਲ ਲਾਵੇ ਕਿੱਥੋਂ ਲਿਆਵਾਂ ਓਏ ਉਮਰ ਪਿਆਰਾ ਜਿਹੜਾ ਰੋਂਦਿਆਂ ਨੂੰ ਗਲ ਲਾਵੇ आज के रसूल गाज़ी इल्मोद्दीन दी 13 दिनों तो बाद अल्लाह तुहाडे अथरू कबूल फरमावे मेरे वीरो मेरे बुजुर्गों नबी दे गम में चांसू आए नबी दी खत्म नबूवत अथरू आ गए अल्लाह अथरू कबूल करके इस बाबे दे सदके असां जे गुनाहगारां दा बेड़ा पार कर देवे आज के रसूल गाज़ी इल्मोद्दीन दिरखाना दे पुत्र दे पैरां दे उत्ते जदों गाज़ी इल्मोद्दीन दे पैरां दे उत्ते सैयद ने अपनी पगड़ी ला के रखी सैयद दी अखां च छम छम अथरू जारी हो गए सैयद दीदार अली शाह ने सीने ला लिया फरमाया सैयदा पगड़ी चांद खाना दा पुत्री जिंदे पैरों दे उत्ते पगड़ी रखी बैठा है सैयद जमात अली शाह मदीने अल मुंह करके आखिया ओए सैयदा किवें दियां गल्लां कर ले अज दिल खाड़ी ना वेख ए ते मुहम्मद मुस्तफा दी खत्म नबुव्वत ते पारा दे के बाजी जित गया मैं नीवी ते मेरा मुर्शद ऊंचा ते मैं उचिया दे संग लाई सदके जावा उन्हां उचिया तू मैं जिन्ना नीवियां नाल निभाई मोहम्मद पनाह टुटानी सूबा सिंध एक आशिक होया ओदे एक बेगैरत नाल गल होई ते उस आख्या नबी साडे रीत खांदा साडे रीत पींदा ओ नूर भी कोई नहीं गैब भी जानदा कोई नहीं आशिक कोलों जरिया लंघ गया सीना तान के आख्या कंजरा इत्थे पे बोलने आ मेरा नबी ये भी पिया सुनदा है मैं इत्थे सलाम बह के सिंध च पढ़ना लाड़काने दी नगरी ते मेरा नबी ये आवाज भी पिया सुनदा है उसदा क्या जे सुनदा है ते मोड़ो नुआख सुने फरमाया इंज नहीं असां गल नाल नहीं डहना हुण अग बालनी है एक पासियों तू वड़ना एक पासियों मैं वड़ना पनाह टुटानी लिखो ना नेट ते भी तुहानू दा बायोडाटा सारा लाड़काने दा एक पिंड है उत्थे दा रहण वाला बुजुर्गां शायद उहदी हिस्ट्री पढ़ी होवे सुनी होवे उस आशिक रसूल ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम ने आख्या बेईमाना तू जेड़े रौले नूं पिया है ना असां गल्लां नाल हुण गल नहीं करनी अग बालनी है एक पासियों तू विच आउणा एक पासियों मैं टुरना है झूठा सड़ जासी सच्चा बच जासी क्या मेरा नबी नूर भी है तो मेरे नबी वर्गा कायनात च मां जम्मिया भी कोई नहीं एवं नहीं सी हजरत हसान बिन साबत ते हजरत अबू बकर सिद्दीक बह के गल पे कर दे तो अबू बकर सिद्दीक को हजरत हसान ने पूछया सुनियो सोने नबी दा कोई कमाल ते दसो किड्डे सोने ते हजरत अबू बकर सिद्दीक दी अखां च आंसू आ गए ते फरमाया मा राई तु शैयन अहसन मिर रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ मैं ते मुकदी मुकाना हसान मेरे नबी जी ते सोना कायनात च रब ने दूजा बनाया ही कोई नहीं सोने दियां तारीफां करके बह के कट्ठियां होके करनियां मेरे सोने अबू बकर सिद्दीक दी भी सुन्नत है हजरत नबी पाक दे चक च हजरत अब्बास बिन अब्दुल मुत्तलिब दी भी सुन्नत है खुद उच्ची थां ते मिंबर ते सान बिन साबत नु मेरे नबी बहा के थल्ले खुद नबी बैठा
سامنے حسان بن ثابت نو ایتھے بایا سونیا میں نوکر تے تیرا غلام تو میرا آقا زمین تے بیٹھا سونیا میں تو نہیں بیندا فرمایا جدو بہن والا میں آئے تے دسنا میرے تو بعد جدو بھی کوئی میرا ذکر کرے وہ اچھی تھان تے بہ کے کرے تھلے بہ کے میں سن کے سنت بنا چلے ہیں جڑا تھلے بہ کے سن سی میں محمد دی سنت زندہ ہو جاس محمد پناہ نے آگ بڑھوا لے بھامبڑ مچ گئے کوڑے بن گئے اور بے ایمان پیشا پیشا ہویا محمد پناہ ٹوٹانی دل چمڑ جذبہ ہاں عشق رسول دا بننا تے بھاج کے انہوں نے جپھا ماریا فرمایا چال لگے لگا آج جی تے کوڑے تے سچے دا نتارہ ہونا ہے آگے چلائے کہ بڑھ گیا ہون توجہ کرے آئے اے آنجو دینا جنڈی گاتلی تے اندر بڑھ گیا آگے ٹریا نہ وہ سڑے تے نہ محمد پناہ سڑیا اور میں دسوں ہاں صوفی صاحب دے جڑے مرید ہیں یا جتے جتے کسی دی نسبت ہیں وہ اپنے پیر تے ناد کریا کرو شاءاللہ نسبت آلے ہو وہ گال دھیان نہ سننی تو آگے چھ بڑھیا ان دا ہاتھ بھئی بھجے نا جھوٹے سڑنا ہاں سچے بچنا ہاں آگ دوانو پوچھئے ہی نہیں آگ دوانو پوچھیا نہیں کپڑا تک سڑیا نہیں تڑیاں سڑیاں نہیں وجود دا کوئی حصہ سڑیا نہیں محمد پناہ ٹوٹانی اکھاں بند کر کے غوث پاک دی بارگاہ چرد کی تھی سنیا ایک تے بس پاس سے لانا جے میں کوڑا تے مڑ میں نو ساڑ میں تے سونے نبی باجو گزارا نہیں میرا میں تو نور بھی مننا تے اپنے دل دا جانی بھی مننا تے بغداد وال موقع کرد کی تی سین سن فریاد پیرا دیا پیرا میری عرض سنی کن دھارے کے بیڑا اڑیا میرا وچ کپڑاں دے جتھے مچھلاں بیندے ڈر کے شاہ جیلانی محبوب سبحانی میری خبر لیو جھٹ کر کے پیر جنا دے میرا باہو پیر جنا دے میرا باہو او کدھی لگ دے تارے کے محمد پناہ ٹکانی آتی آپ سوڑے آگے میں نہیں پساڑ دی تو میں نو بھی نہیں پساڑ دی آواز آئی اندہ ہاتھ تے چھاڑ تیرے ہاتھ تے چندہ ہاتھ تے تو سائیں ہاتھ دی لاج تیری ہاتھ دی ولاج پناہ محمد پناہ تو تے محمد دی پناہ تیرا نا ہی اڈا سونا ہے اگے ماما نہ رکھ دیاں یا پیو نہ رکھ دیا بزرگاں کولو پوچھنے پیراں فقیراں کولو پوچھنے تے ہن چٹنٹو تے مٹنٹو تے نیٹلو تے پیلو تے پتہ نہیں کی نام پہ ہوندن سونے نبی دے نام دی نال نام دی نسبت ہوے نا تے حشر دے دیہاڑے میرا نبی نہ اپنے ناماں دی نسبت والےاں دا بھی بیڑا پار فرمائے گا صحابہ دے نام نال نہ رکھیا کرو 313 بدری صحابی میرے قریب نبی دے نام دے نام وچوں کتاباں دے کسے پیر فقیر کولو پوچھیا کسے ساڈے جے نکمے کولو پوچھ کے نام رکھیا کرو بچیاں دے اے قیامت والے دن پتراں دے نام سونے ماں پیو دے بھی بخشش منسنا پڑی گئی محمد پناہ ٹوٹانی آگے جو نہیں پیا چڑھنا سوچی پیا گیا رو پیا سونے ایک نو تے ساڑ ایک کندہ نبی میرے ورگا میں نہ میرے نبی ورگا کائنات جو سونا بھی کوئی نہیں وہ ہے بھی نور غیب بھی جاننا لائے آکے محمد پناہ تیرے ہاتھ دی لاج رکھی ہوئی ہے اس کمینے دا ہاتھ چھاڑے پھر ویکھی محمد پناہ ٹوٹانی نے اس کمینے دا ہاتھ چھڑے آئے آگی ویچ اس سے ویلے سڑنا شروع ہو گیا ہے چیخا ماردہ آیا باہر نکلیا تے مر گیا ہے محمد پناہ ٹوٹانی آگے کھلو کے مدینے والے منہ کر کے تے ہی کوئی گل عرض کردہ صدا وصدا روے تیرا دوارا یا سارے مل کے پڑھ لو صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہلدے غریباں دا گزارا یا میرے ویرو عاشق رسول نو آگ نہیں ساڑیا
محمد پناہ ٹوٹانی باہر نکلیا دنیا ہاتھ چومنے شروع کر دیتے لوکاں بوڑیاں تے چاہ لیا تے اس دور دے وچ 1990-98 دی گل ہے تے ادوں علامہ عمر فیض صاحب راول پنڈی والے خطیب نے بڑے عاشق رسول عالم دین نے انہوں نے بلایا زیارت واسطے سانو ایک کریات ٹائم دے بلایا گیا تے 90,000 دے عاشقان رسول نے او دا پھلا نال استقبال کیتا سی جنوں اگ وچ اگ نے نہیں ساڑیا اون دے کول سوئی دے گل پوچھے نے تو اے دس او تے سڑ گیا وہ اگ گئی ہکو جندے تسی وڑے آؤ تے تینوں کیوں نے ساڑیا سانو کو اگ دی کیفیت دس اس پوچھیا تسی اگ ویندے رہے ہو رنگ کی آ اس کیا رنگ رتا شولے پکھدے پہ انگارے پکھدے پہ تے ریڈ کلر رتا کلر پہ سانو اگ دا نظر آندا انہاں کہ رب کعبہ دی قسم میں جدو اگ وچ وڑیاں مینوں اگ وچ نہ تے اگ نظر آئی ہے تے نہ رنگ نظر آیا مینوں سبز گنبد والے سبز گنبد دا رنگ نظر آیا مدینے والا نظر میرے سونے ویرو یا نبی میرے سونے نبی دے غلاموں اور میرے سونے نبی دے ویرو میرے نبی دے غلاموں میرے نبی دیاں کی شانہ پوچھ دے ہو جنہ ختم نبوت تے اپنی جانہ واریاں میرے کریم نبی دی ختم نبوت دا پارا دیتا ہے رب کعبہ دی قسم ہے پیر میرے لشاہ میرے تاجدار گولڑا فرماندن جڑا ختم نبوت دا کم کردہ ہے میرے نانے دا ہاتھ دی کنڈ دے اتھے ہوندہ ہے حضرت مجدد الافسانی الشیخ احمد سرندی فاروق نور اللہ مرقدہو آپ نے اکبر بادشاہ دے سامنے جھکے نہیں ہاں جو سے بوا بنایا ہو دا کہ آپ نے پیر پیڑے کٹے اس کہ تین نہیں پتا محمد دے غلامن کملی والا خود خبر دیندہ اے کام جڑا علماء نو مارن والا تے قید کرن والا اے اس بادشاہ نے کیتا ہا اکبر بادشاہ نے علماء نو جیلنا چ بند کیتا ہا ان دا نام مٹ گیا ہے مجدد الافسانی تے عاشقان رسول دا اج بھی نام قائم ہے ایک گل آخری سنان لگا مولانا ضیاء اللہ قادری سیال کوٹی انہوں خط لکھیا ویاڑی دے ایک پنڈ چک بندہ ہا اس مولوی صاحب ساڑھے پنڈ دے اندر مرزیاں دھون دیتا ہے تے تو آت سانو کو مہربانی کر کو گلنا سنا جا دیں رات ایک کے ہوئی پئیے ہن بڑے چور چار جڑے ساڑھے بندے نہیں مولوی پھلیچے تو نہیں پتہ کلمے دا مذاق کتنا اڑایا جا رہا ہے برطانیہ نے کتنے ارب روپیہ پاکستان نے دیتا بس ساڑھے ایک بی بی ریا کرو انہوں نے نیشنلٹی دیتی جا رہی ہے دو میں بچیاں دے بھی انہوں نے خامن دا بھی تو ان دا بھی پاسپورٹ بنا کے انہوں نے نیشنلٹی فوراں لندن دی دیتی جائے یورپ دی وہ پاکستانی ثابت ہی نہ ہوئے انہوں بچا رہی ہے ساڑھی حکومت عاشقان رسول نو جیل نچ دیتا جا رہا ہے نبی دے دین دے مسلح دے وارث ایس سٹیج دے وارث وہ جیل نچ نے تے دہشت گرد لکھیا جا رہا ہے کیڑی اسلامی جمہوریہ رہ گئی ہے تو کیویں اسی مذاق اڑا رہے ہیں علماء دا مولوی پھد دے نا مولوی بچ کے روی ہوئے مولوی تجھے پھدین دے پہ سارے مولویاں تے زوال ہے مولویاں تے زوال نہیں مصطفیٰ دے کلمے تے زوال آیا پہ ہے ایک کلمہ رسول اللہ دا وانگ یتیمہ گڑی گڑی پیار ہوئے اے آج ہون پتہ لگ سی اگے کہ ویکھو ہندہ کی حکمران تے تساں تبدیلیاں لیاں دیاں مولوی ضیاء اللہ قادری ٹوڈیا راول پنڈ اتھوں سیال کوٹوں ویاڑی اسٹیشن تے لتھا اتھے ایڈریس لکھی آیا اس پتے تے کتاباں نال آئیاں بکسا سر تے دریا ٹانگے تے رکھیا اس پنڈ چپڑ کے تے پوچھیا بے تے فلانے مولوی نے انہوں نے کہا جی او گھارے اتھے گئے مولوی صاحب اعلان کیتا بزرات آج ختم نبوت دا جلسہ ہے تے سارے گھر ویلے نہ ویا ہے بندے کٹھے ہونے شروع ہو گئے تے مرزیاں آکھیا مولوی گار سن جی تو کرایا جلسہ ساڑھے خلاف ایتے تیرے ٹوٹے کار چڑھسوں خبردار مولوی نہیں مانا غریب جیا مولوی ہوندے غریب نے ساڑھا سا کمی بنا کے رکھے ہوندے کیڑی عزت مولویاں دی کر دے ہو مولوی اس مسلح رسول تے کھلوندہ تے کملی والے قبول کیتا تے مسلح تے کھلوندہ جدہ وڈا زمیندار تے چودری آ جاوے مگر کھلونا جتھے امام دے پیر ہو سن اتھے چودری دا سر ہو سی یہ امام دی قدر ہی تو میرے نبی فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تو آڈے وچو بہترین شخص ہو جڑا قرآن سکھے تے قرآن سکھاوے مولانا ضیاء اللہ صاحب مسجد داخل ہو گئے مولوی صاحب ہاتھ بان لے ہوتا کہ یہ آئے کرایا
میتھوں غلطی ہو گئی ہے میں پنڈ والیاں دی صلاح بھی کیتی آئی تو ہن گئے نے ہار سننی اسی ماڑے ہیں تھوڑے جے تے مہربانی گل بڑی سنن والی ہے بلے پا لے بڑی دھیان نال سنیا میلاد دیاں بھی دوئے نکیاں نکیاں عبارتاں عربی وچ حضور دا میلاد 2-4 منٹ پڑھ چھڑساں جن دی اج لوڑ ہے او میں دسدا پیا صوفی جی ناراض نہ ہو گیا خدا دی قسم میرا رات دا میرا اتنا ملامت نہیں پیا کردا میں تقریراں بھی کراں میرے رسول اللہ دے عاشق لبیک یا رسول اللہ دے نعرے مارن والے حکومتوں نو پھدی ہے پئی جڑی یا رسول اللہ دا نعرہ مار دی کیڑا ساڈا جنوں میں کسی رسول اللہ نال پیار کرنے امیہ کافر نے بلال نو آکھیا محمد دا دامن چھڈ دے او دا کیا پاگل ہو گئے گاں دی کھالے چ لپیٹ کے تھلے سٹیاں پتھراں تو ہڈیاں ٹٹدیاں آئیاں پھر تھلے آیا تو امیہ تھلے لے کے سینے تے پیر رکھیا نہ تے آکھیا ہن میں تیری تلوار نہ دوڑ لا چھڑنی محمد دا نام چھڈ اجے بھی نہ لئی سے تو کیا حلق پہ تیگ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ آقا دل میں تیری یاد رہے فرمایا ہے مار تے سکنا سینے تے جلاد بھی بیٹھا ہوئے تلوار بھی تانی ہوئے مار تے سکنا پر محمد دا دامن میں نہیں چھڑ سکنا میرے اگر رسول اللہ دے دین واسطے سانو قربانی دینی پئی تو سان رسول اللہ دی عزت واسطے باہر نکلنے نہیں نکلنا ہاتھ تھلے رکھ کے جنہ رسول اللہ کی عزت واسطے جاننا دینی ہے ہاتھ بلند کر کے آکھے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ بس میرے ویرو وقت دامن کی وسعت کوئی نہیں میں 10 منٹ میرے کو رہ گئے پھر وقت مغرب دا قریب ہو جانا میں گل سمیٹنا چاہنا بس انشاءاللہ جدو رسول اللہ نے ساڑی لوڑ پئی اسی اپنے ایک بچہ مائی دی لے کے آگئے اللہ اللہ ویکھو بزرگان دے حوصلے ویکھو انجیو بزرگ نے چٹی سفید داڑھی امامہ بنیا تے خادم رضوی صاحب دی ویل چیئر توڑ کے تے سیرے ڈنڈا بھی ایک پولیس والے ماریا تے پھر بھی ہوندے کولو پچھو نے بھائی ہن لبیک دا نعرہ مار سے تے اس جیل چا کیا جلے ہونی تے چس ہونی یہ نعرہ مارن دی لتاں بھی کوئی نہیں لتاں تو بھی مزور ہے بابا موڑ بھی انہاں دریق کے سٹیاں گڈی تو لا کے جیل کمرے سٹیوں نے بابا اجے بھی انکار کر با اپنے جوان روک دے کہ لبیک دا نعرہ نہ مارن تو لکھ کے دے دے باسی عورت جیڑی انہوں رہا کر دے یہ فرمایا وہ ملون ہے وہ بے ایمان ہے میرے نبی دی گستاخی کیتی ہے خاتم رضوی دے ٹکڑے بھی کر دیو پھر بھی محمد دا عشق ٹکڑیاں بچوں نکل سانو اللہ نے خادم رضوی دی صورت ایک ایسا انمول تحفہ دیتا جڑا جوانت نکے نکے بچے میری بچی جی 3.5 سال دی چھوٹی میں قسم اٹھا کے آنا وہ جدو میں سویرے جگہیں دی ہے نا راتی چونکہ میں 2-3 بجے راتی بھی میں 2:30 بجے تقریباً آیا سرگو دے 2 پروگرام میں پڑھ کے تو میں نے جدو سویرے جگہیں دی ہے نا آج کل تو خیر میں ذرا بچا کر کے تھوڑا جا سیڈ تی رہنا جدو جگہیں دی ہے نا تو کاننے چاندی لبیک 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 اڈول رضائی کمبل چھیک کے تو میرے کاننے چاندی لبیک لبیک یا رسول اللہ دے نعرے مار دی میری آنکھ کھول جائیں نکے نکے بچے خدا دی قسم لبیک یا رسول اللہ دے نعرے مار گئے آج تو 5 سال پہلے ورلے بندے نو پتا لبیک یا رسول اللہ کی ہے تو لبیک آکھنا کی میں ساڑھے ورگے نو کوئی نہ پتا اس لتاں تو مزور کرسی تو بے کہ محمد دا عشق ساڑھے سینیاں میں پروچ گیا مولوی صاحب نو ضیاء اللہ قادری آکھیا اعلان کیتے تھی ہونا نہ کرایہ لائے تو پیشہ ٹور جگہ کیا ہے آئی اللہ دا واسطے پیشہ ٹور جگہ تو پتہ نہیں میرے نہ کیڑا سلوک کرنا ہی میرے کو اتنی پسلی نہیں تو کرایہ لائے تو پیشہ ٹور جا مولوی ضیاء اللہ قادری عاشق رسول اللہ صوفی جی بڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا عاشق آپ او دا کہ میں پد کر کے آیا میں ایک تقریر کر کے جانی وہ موڑ پیری ڈھے پہ مولوی اس چادر پہنا چرکھی او دا کہ اللہ دا واسطے میں غریب بندوں تو لڑائی ہو سی بندے مار جا سن اسی کی رہے ہیں تے مردئی ترکڑے تے مہربانی کر تو نکل دا او دا کہ اچھا میں واگ جانا ایک میرا سوال یہ پورا کر او دا کہ 8 ہو دا او دا کہ تیرے علاقے کوئی ترکڑا سننی ہے کوئی ترکڑا سننی اذان دا ٹائم نہیں مغرب تو ٹائم رہندا میں نے بھی پتا ہے پر آج کل بانگا بھی ڈھیر ہوں دیاں نہ پتہ نہیں کس کس سڑے ہو جاندیاں نا اس تو اساں تے ادب کرنا اسی ادب والیاں چوں مولوی صاحب اور توجہ حضرات راس افدر کھرل گل سنا چڑھنا تو سنینی بندی ہے حضور دے دین تے جڑا قربانی دے وے میرا نبی مڑ پیار کیویں کردا ہی تو میں گل سمجھانی ہے
میں لوگ آندن قاری صاحب تو انہوں پیسے تقریران گھٹ کیوں ہوندن کیوں ہوندن جنہیں تُسی سچیاں بالیاں تقریران کر دے ہو سٹیج تے کھریاں سنیں دے ہو میں کیا قبر ہے تے لتروں بات جسا ہے نا سونا اسی تے کسائیں سونے میں تیرے رہاں تے حق ممبر تے بولتا رہے میں کہی تے چوانیاں پھا دینیاں نے جڑیاں حق پیشاں ہٹا کے رکھ چھڑیے چھپا کے رکھ چھڑیے ایک بندہ علی علی کرے تو ان دے مگر لگ جاؤ تو ابو بکر دی شان بیان کر دے ہو تو موڑ پیشاں ہٹ جاؤ ان دے مگر لگ جاؤ نا اسی علی دے بھی نوکران چمہ یاران دے بھی نوکران اسے دی کمی کوئی نہیں اس واسطے سی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے غلامہ جنہوں نے میرا نبی روضہ بچ سما کے آکھے ابو بکر ورگا بھی کائنات سونا کوئی نہیں عمر ورگا بھی کائنات سونا کوئی نہیں تو ذکر چھڑ دئی مولوی ضیاء اللہ قادری آکھے کو ترکڑا سننی ہے یہ تھے مولوی آندہ ہے تے صحیح گال دیان نہ سنے ہیں ہے صحیح پر نورا نانسو تو ہڈے آندہ ڈاکو ہی تراندہ فلانے تھا تے کمان دے پہلے پاس سے پلسا نو جاندیاں بندہ دے اندہ کو جانو ہی جاندہ ہے اور کائی نو جاندہ ہے نورا ڈاکو نانسو انہاں اپنی کتاب لکھی جو اندے واقعہ اپنی زندگی تو انہوں نے لکھی ہے نورا ڈاکو ہی تو چنگا بدماشی اوزا کیا ہے سننی اوزا کیا وہ نارا محمد دا بڑا ٹیک کے مارتا ہی سونے نبی دیاں حکاں دیں دیں سرگی اٹھ کے اوزا کیا میں انہوں دا راہ دا اوزا کیا ان جانے ہی مڑ کبے جانے ہی مڑ سجے مڑ جگہ تو مڑ کمان دے پہلے پاسے ڈاری ہوندی تو اتھے ہونی تو بندے راج ہونے تو اپنا بچا کے جاویں او گیا اتھے جڑے بندے کے کھڑے یا کوڑیاں بدوکا لے کو نہ کہاں مولوی تیرا یہ دے کیڑا کام نہیں یہ دے مولویاں دا کام کوئی نہیں تو نکل او دا کیا سونے محمد دین نو ڈاکو لوک پہنت نورے نال صلاح کرنی ہے وانڈ بھی آئی نا جی انہوں گال کرن دی او دا کیا سونے محمد پاک دے دین نو ڈاکو لوک پہنے تے انہوں دی گال کرنی ہے نورا سونے دلیر بڑھائیں انہوں چیلے آنکھیں نورے دیاں سونے ساڑھے سونے محمد پاک دے ڈاکو لوک پہنے دے دین نو تھو لے چلو انہوں گال بڑی سنن آلی بابے ہو یقین نکھاں چتھرو غوثر محبوب دی عاشق دی گال سن کے نورے ڈاکون جو نہ پھدیا نال ہاتھ لائے کہ چوم کیوں نہ کیا چال بابا ٹھو مولوی دا سنو لے چل سنو تے نورے کو لے چلنے نورے نو کہا دھوں اچھ کے دوں بیٹھا یا اپنے اکا پیا پیوے انہاں کیا جی کوئی بندہ آیا ہے ملنا چاندہ ہے لے آیا نیڑے جنے جی وہ باہر کھڑا ہے کی آندہ ہے وہ آندہ ہے جی سونے محمد پاک دے دین نو ڈاکو لوٹ پہ نورے اکا سٹیا تے جذبے نال اٹھیا اوزا کہ آپ ڈاکو ضرور ہیں پر بے غیرت نہیں نا جندہ کھانا انہوں تے نہیں نا چھڑنا جندہ کھانا ان دے گیت تے میں گہنے پورا مولوی داس مینو مولوی نو اپنی منجی تے بھائیو سے اپنی چادر بھی چھاک فرمایا ہون میں نو گال سنا اوزا کیا تیرے تھیں چاہیاں تو تھے مرضی نے جڑے آن دے نبی پاک تو بعد بھی کوئی نبی آیا ہے وہ نہ میں نے کیا تو محمد دا نا اتھے نو لینا تیرے مولوی دے چڑیا جواب میں کیرا بندہ ہوں تو میں تو ایک کام نو بارہ چندہ مرضیاں مار چھڑنی میں نو سنیا دی لڑائی ہو جانی سنی سی غریب ہاں تو وہ تیرے سونے محمد دا میں نو اتھے نا نو لین دین دے پہ نورے ڈاکو دی غیرت جاگی سونے محمد عشق جاگیا عشق کردہ اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عشق کردہ اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے عثمان تو میرے سونے بزرگوں تے بھائیو جو کالے پائے گئے تو میں صوفی صاحب نوانا دعا فرمائے دیں میں تو یقین جانو زمانہ پھرنا پورے ملک اجبار دے ملکان چوے حضور دا ذکر کرنا ہاں جی انشاءاللہ میں جی 45 کے میں 48 تو بھی ٹاپ جانا تُسی بیٹھے رہو صحیح تے انشاءاللہ میں سرکار دیاں گلنا ایڈیاں سنا چھڑنیاں تو اڈا کلیجہ ٹھردہ رہا ایتھے میں ایس بزرگ کو میں لال الحمد رسول اللہ ممبر تے بیٹھا ہوں میں مولوی بان کے آن دے کوئی
میں عالم تے مقرر بن کے آؤندے ہی کوئی نہیں میں آنا صوفی صاحب دے پیر چمی پاؤنا تے میری بخشش دا وسیلہ اس بندے تے میں منہ تے خوشامد ہوندی ہے میں ممبر رسول تے بیٹھا اس بندے میں مڑ بڑیاں پیراں نو جاننا بڑیاں پیراں نے لینڈ کروزر جنہاں پئیاں لیاں چھوڑ رین تے آکھیاں بچو چھوڑ مار جسے نہیں تے لینڈ کروزر سانو دے بڑی دعا نال اوکھا لے آئے انہاں پیراں نو بھی جاننا جڑے واڑیاں وچ واڑ کے کٹے کھول لیندے نے انہاں پیراں نو بھی جاننا اے نام اے بزرگے نہ چھڑو اے نہ گلے واسطے بڑی نقصان دے تے انہاں پیراں نو بھی جاننا جڑے کٹے واڑ کے ہویا کہ ایک پیر گھیرے جی میرا ٹاکرا ہویا میں نام نہیں لینا وہ واڑے چوں نہ مرید نو واڑیاں جا آئے پتری نانو اللہ چھوڑ دیتا تے جھوٹے تے ہاتھ پھیریا جڑا ساڈا وہ پیر وڑیا تو وہ جناب مرید بھی مگر تو میرا ساتھ گھٹے آیا دعا کرنی صدیق کی انشاءاللہ ساڈے جھوٹے تے ہاتھ پھیرے ویچ ساڈے مزیرے دا بھی عیش ہو دے دون دے تے ہاتھ پھیر دے وہ مزیرے والا مزیرے مڑ پتہ جی روٹیاں بچیاں یہ اپنے ڈور نو پا لیندے تے کونج کے رکھ دے غریباں دے ڈور بالے سونے ہوندے نے غریباں دے دل بھی سونے ہوندے نے تے انہاں دے جانور بھی سونے ہوندے نے وہ کیر بڑی کر دے یاد رکھیا وہ اندر پیر مرید گلیا تے پیر اوری باہر میں بھی نال کھلوتا آیا اس سے جوٹے تے پھیریا جیڑا ہوندے مزیرے دا وہ میرے پیر پات کے باہر ہے کہ اللہ دا نا ہی پیر نو آگ جوٹے ہو رہی تے آج درے ساڑھے مزیرے دا کیا نا کہ چھوڑ زندہ رکھنے تے یو قبول کیتا پینا کیڑی پیری رہی تے کیڑی مرید رہی ایس بابے چے گل کوئی نہیں ہون بھی سکوٹر تے جاندہ کیا ہوندہ ہون بھی محبت نال حضور دیش کے موڑ دعا ہونی ہے تے موڑے اس بابے جانا بابا محفلہ ٹینڈ پہ کرنا انشاءاللہ محمد مصطفیٰ دی جو سادگی اس بابے چے روے تے ساڑی بخشی دا وسیلہ بنے نورے ڈاکو آکیا مولوی ہون دس سے نا کی نا ہو سکا میرا نا ضیاء اللہ پر منو آکھی کو جناز آکیا تیرے تمہیں ہاتھ چومنے میں او ڈاکو میں لوکاں ہستے ہیں میں محمد دی عاشقاں دا غلام ہوں نورے ڈاکو نو بایا اس مولوی صاحب ضیاء اللہ نہیں تھے کرسی دے اپنی منجی دے فرمایا باو انہوں پیوا ہو دو ترائے گلاس تے سوکھا ہو کے باو ہاتھ کھیٹ کے باو ٹرنے ہیں مولوی صاحب نو بایا ضیاء اللہ قادری صاحب نو بٹھا کے اوزا کے کوڑیاں کٹو چھوڑا ہوں بندوکاں بھی کٹو چار چفرے پینڈ دے باہر تسا کھلونا تے مسید دے بوئے کہ میں پڑسا ہوں تے تسا ڈکڑیاں مرضی آئے تے میں ڈکسا نورا ڈاکو آکیا مولوی کھول لینا سپیکر کرے کیوں ڈرنا نورا آ نہیں گیا حضرات اعلان سن لو میں نورا ڈاکو جائیں اپنے پتر یتیم کرنے اور آ جاؤ میں محمد پاک دا عاشق ساتھ لے آئے تو ختم نبوت ہوئے جلسہ جائیں مرنا ہے مسجد دے بوے اگے آ جاؤ جائیں نبی دا عاشق بننا مسجد تے بے کہ میں دی گال سنو میں نورا ڈاکو مسجد دے بوے اگے آ کے بہ رہا ہے آندے نے پلساں بھی آئیاں تے باہر کھلو کے پارا ہی دے دیاں رہیاں نے نعرہ تحقیق انہاں نہ چھڑو جنہاں نے محمد مصطفیٰ نہیں چھڑیا اللہ نے بابیاں دے جذبے سلامت رکھے گال ہونا گال نکل جانی ہے میرے گالے کی گلنا بڑیاں آگئی نزین پر گالے تھے ان میں مکینی ہے کنجنا بھی ٹائم ہی نماز دا ہندہ پیا ساڑھے چے کوئی نہیں باسا جن دا ذکر کرنا ہے ان دی نماز چھڑنی ہے جن نماز دیا پکیاں کیتی ہیں اسی تاں عاشق رسول ہاں اسی علی دی عبدار تاں بھائی علی دیگر دی نماز سورج پیشاں ہٹا کے پڑھی یہ لگدا کلی پڑھی سو آج علی دا منن ایک دے نیڑے جاوے تو رون لگ پوندا تے علی دی ایک جاوے آتے علی روندا علی دا عبدار ہوئے حسین دا نوکر ہوئے جنا شراب نہ پیوے شرابی بندہ حسین دا نوکر نہیں ہو سکتا یزید شرابی یا حسین شراب تو منع کرن گیا ہا یزید بے نمازی یا کمینہ مسجدان دے پمال کردہ ادب تو قدس نہ رکھدا حسین نمازی تے قرآن پڑھنے والا بن کے گیا ہے یزید تو منع کرنے والا یزید نو منع کرن گیا ہے حسین نماز بھی بچائیے قرآن بھی بچایا ہے موڑ دسی آیا اوکھا ویڑا آ جاوے بچڑے بھی دینے پون دے چھڑو دین بچا لو نورا ڈاکو میں رہا بڑی گال جی اگون پوری ہو گئی نیڑے لگ گئی ہے تو میں پوری کروں ہاں نورا ڈاکو بوئے کے بے کے مولوی صاحب دی تقریر سندہ رہا تھے ہنجو اکھاں چو ڈل دے رہے ہنجو ڈل دے رہے روندیاں تقریر مکی نورے ڈاکو دا مولوی صاحب شکریہ ادا کیتا اوزا کہ مولوی صاحب سیال کوٹ جاندے ہیں تائیں تیرے کسے انگلی بھی کیتی تو نورا ڈاکو دیا نسلہ مکا چھڑا سی میرا وعدہ ہی تھے
تو سونے محمد دی پناہ اچھے تے جا اللہ دے حوالے تے میرے ہستے دعا کری انشاءاللہ میں نویں دا سیدھا اللہ عطا اور میرے ویرو جوانوں تے سونے بابے تے صوفی صاحب دے قدمہ چ بیٹھ کے گل سننے والے ہو اگلا جملہ بڑا ترکڑا ہے تے دھیان نہ دل دی تختی تے لکھ لوے آئے نورا ڈاکو راتی ستا تے جندی رکھوالی کردہ رہا ختم نبوت دی پاسداری راتی کملی والا نورے کوڑ آ گیا راتی کملی والا سونا نورے ڈاکو کوڑ آ گیا نورے دے چہرے تے ہاتھ پھیریا نورا جھلک ویکھ کے ڈر گیا اٹھیا چیخا مار کے مصطفیٰ دا غلام بنا چوریاں چھوٹ گئیاں بندوقاں چھوٹ گئیاں گھوڑیاں وک گئیاں ڈیرہ ویلا ہو گیا سارا سونے نبی دی ختم نبوت عرش لا چھڈ 3 مہینیاں تو بعد نورا ڈاکو ملن گیا مولانا ضیاء اللہ قادری نے بوا کھڑکایا کون نور محمد علی بوا کھولیا بایا کتھوں آئے ہو جی میں جی بیاڑی چوں آئے اکھاں چ موڑا تھرو فرمایا جی سیانے آئے ضیاء اللہ صاحب میں تو انہوں سیان لیا تو سب میں نے سیانے فرمایا نہیں سیانے فرمایا میرے لو دھیان نال ویکھو دھیان نال ڈٹھا کوئی نہیں سیانے فرمایا جی میں وہ نورا ڈاکو آئے جائیں بار پارا دیتا حق مولوی ضیاء اللہ نے قدم چمے ہاتھ چمے سینے لایا تو فرمایا داڑھی شریف تے آ امامہ سر تے تسبیحات تے سونا نوری چہرہ یہ کدوں دا بن گیا نورا ڈاکو روندا تے آندا ہے میں نیوی تے میرا مرشد اونچا تے میں اچھیاں دے سنگ لائی صدقے جاواں ہونا اچھیاں تو میں وہ جنہ نیویاں نال نبا آئی نورا ڈاکو مولانا ضیاء اللہ دی ہاتھ پہ چومدہ ہے آندھا ایڈی سونی داڑی ایڈا سونا چمکدہ چہرہ ایک ہی میں ہو جائی نورا ڈاکو اپنی حقیقت دسن لگائے رو کے آندھا بابا جڑی رات میں پرے دیندہ رہا اس سے رات تینوں اسٹیشن تے چھڑ کے میں اپنی کلی وچ ٹر گیا ہوں راتی ستا جملہ میرا ضائع نہ کرے آئے میرے ویرو ہاتھ جوڑ کے رضا کرنا میری تقریر پوری دائے جملہ مولے نورا ڈاکو آندہ مولوی صاحب جدو میں راتی اسٹیشن تے گڈی تے بہا کے تو انہوں اپنی ککھاں دی کلی وچ ٹر گیا راتی حسین دا نانا آ گیا ہے کملی والے سر تے چہرے تے ہاتھ پھیرے آئے فرمایا نوریا تو میں محمد دی ختم نبوت دا پارا دیتا ہے اسان تینوں ڈاکو نہیں رہن دینا آندہ جی جس دے دا نبی پاک چہرے تے ہاتھ پھیرے آئے اس دے دی داڑھی نہیں منائی محمد خود داڑھی شریف بھی رکھا گیا ہے نالے محمد دا غلام بڑا ایتھے میرے میر علی شاہ نعرہ رسالت ایتھے میرے پیر میر علی شاہ بولے اتھاں چپ دی جائے حلا کوئی نہیں سکدا حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا میرے ویرو ٹائم کوئی نہیں تھے مجھے جو نماز ہے ساڑھے کھولنا 15-20 منٹ ہیں ایک گال میں ٹھوٹو سناؤں گا جو سن کے کلیجے تے لکھ لے آئے حضور دی اماں سیدہ حلیمہ پاک فرما دیاں جدوں میں سرکار نو لین کمرے چوڑیاں مطہورن مسرورن مختونن مدہونن کمرہ روشن تے نور و نور تے خوشبوان دے ہلے میں سرکار نو چایا چاہ کے خانے کعبے لائیاں طواف دا ارادہ کیتا ایک چکر لایا دوجا چکر لایا حضرت اسود نو چمن دی کوشش کیتی یہ نہیں چمیتا موڑ دوجے چکر تے کوشش کیتی نہیں چمیتا راشا نہ چوم سکی موڑ تریجی واری موڑ چوتھی واری جدو دل لچ آئے نا اے گالب بھاویں چمن تو منے ہی نہ رہ گئی تھے
موڑ خانے کعبے دی کات دیچو حجر اسود نو سائیاں کڑیا حجر اسود آپ کات دیچو نکل کے آیا فخارجہ من مکانہی حتی التسق بوجہ الکریم حلیمہ پریشان کیوں نہیں ہے میں بھی تے اس کات دیچ محمد آستے لگا ہویا تے دے کول نہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک سونے ویرو ماحول بڑا بن گیا یقین جانو بڑی طبیعت خراب آئی بڑی صحت لالت آئی اے بابے کول بڑھ نال نہ لکی تنگال بن پئی بزرگاں دے سائے سیر تیران اللہ اکبر کاموں کی منڈی صوفی جی تو آڈے ورگا کاش کے رسولہ سونے چٹی داڑی سونے نبی دا غلام بازار پہ سجاوے ہنیری آئی کھمبے پہ لاوے اتے سونے نبی دا گنبد لینا آس آئے 12ویں ربیع الاول واسطے چند سال پیشان دی گل ہے صوفی عبدالحمید کھمبے پہ لاوے قابلے پہ کسے ہنیری آئی لوکاں للکریا بابا اٹھا لیا پوڑی تو آئے کھمبا ڈیگ جسے کہ پتر بھی آس تے امیر بھی بڑا آکھنا آپ پہ کیوں کرنا ہے فرمایا کور چے آپ پہ کیتا یا کم اسی سونے نبی دے جھنڈے آپ لیندہ کھمبے آپ لا کے قابلے پہ کسے انیری ڈاڈی آئی طوفان ترکڑا ویکھے نا بڑے بڑے رخ لگے جاندے طوفان ہے وہ کھمبے دے قابلے ایک دے کسنا ایک اتے کستا پیا بابا وہ کسے اتے ڈائے کے جان نہ ہو جاوے صوفی عبدالحمید نے فوراً بھاج کے نا وہ قابلے کسنے شروع کیتے ایک دے تے کستا پیا دوجے دے بندے ہٹ کے پیشاں گھٹے انیری تو چلے ہوئے وہ ایک کھمبا اتو قابلہ ترٹا دے صوفی رندی لات دے اتے جان پیا لات روٹ گئی پتر لائے گئے چاک ہے لاہور لائے گئے دیگر اسپتالاں چلائے گئے آکے ابا ڈاکٹر دست نے لات کٹینی آکے پترہ جے لات کٹی گئی تے جڑے گلہ نہیں کر دے منکر یہ نہ مڑبڑیاں گلہ کرنی ہیں لات نہ کٹاویا میرے سونے نبی دے میلاد نو داغ لگ جاسی انجی ران دیو انہاں کہ ابا لات کٹینی پونی ڈاکٹر 10 دن با 2-4 دن لگ گئے تو مڑ کینسر دی علامت بن جاسی ہڈی چور ہو گئی ہے خدا کہ مڑ ایک رات کٹاؤ میں نو گھر لے چلو انہاں کہ ابا رات گھر اتھے رہ لینے ہیں رات کٹ لا خدا کہ نہیں میرے اس کمرے چلے چلو جتے محمد دا روزہ میں لایا ہے میرے اس کمرے چلے چلو جتے گنبد خضرات فوٹواں عاشقان رسول دے مزاراں دیاں ہیں نبی دے روزے دی فوٹو اتھے لے چلو گھر لے گئے آکے پترو ابا کر سے کی فرمایا میں راتی میلاد آڑے نال گل کرنی ہے میں میلاد آڑے نال راتی جنہ دی لگی ہوئے نا سرکار نالو مڑگلہ کر لیں دے میاں شیر ربانی شرک پر شریف دا تاجدار گیا آل حضرت نے ملن آستے تھے فرمایا جی میں حدیث لکھ دا پر لکھ لما فرمایا جی لکھ لو آپ سائڈ سے ہو کے بہ رہے تھے فرمایا جی نکیے نکیے گلہ آل حضرت تیرے نہ کون کر دا فرمایا جی راز ہی ران دے فرمایا 10 فرمایا جی تو حدیث لکھ دا ہوں نا جی تو تھوڑکن لگا حسین دا نانا آپ آکے لکھا جاندہ کیڑی تو انہوں دساں کیڑی گل دا پہلو لما وقت دام رجمہ صوفی عبدالحمید نے لیا ہے فرمایا پتران وضو کراؤ آکے ابا خیر ہے اس حالت اچھ نماز نامی پڑھی فرمایا نا پہلے نماز پڑھ ساں اور سونے تے درود پڑھ ساں روخ میرا مدینے ال کریا ہے منجی انج پویا ہے میری بابے اور منجی تے لمیاں پایا نماز اشارے نہ پڑھ دے رہے درود شریف پڑھ دے رہے آن دن رو کے سونیاں غیران بڑیاں گلنا کرنیاں بلاد دے جھنڈے نجائز انتے حرام ہے تے شرک ہے تے بدت ہے تے تاں صوفی دی لات اللہ بان چھڑی گئے سونیاں میری لاج رکھ لیں اللہ اکبر صوفی عبدالحمید راتی ستا ہے آداری اکھا بن لویاں دل والی اکھا کھل گئیاں نے صوفی عبدالحمید روندیاں نبی دی ذات سلام پڑھ دیاں اکھ لگ گئی ہے صوفی محمد یوسف صاحب عاشق رسول دی ککھالی کلی وچ کملی والا آ گیا ہے عبدالحمید قدمہ میں ڈگ پیا ہے خواب ہی خواب وچ ویندا کی ہے عبدالحمید روندا کیوں ہے سونیاں غیراں گلاں کرنیاں نے میلاد دیاں جھنڈیاں لاندا نجائز تے شرک تے بدت کردا فرمایا عبدالحمید رونا جدیاں جھنڈیاں لانا ہے محمد آپ پہ آ گیا کملی والا آ گیا صوفی عبدالحمید دی ٹوٹی ہوئی لات تے عاشقان رسول جان دے میرے لجپال نبی نے ید اللہ والے گورے گورے ہاتھ پھیرے ہاتھ پھردا گیا صوفی عبدالحمید آندا خواب چوینا وا وہ ٹوٹیاں یا ہڈیاں اٹھڑیاں شروع ہو گئیاں وہ جڑنیاں شروع ہو گئیاں میرے کریم نبی نے اپنا لواب دان میری لات تے لایا ہے پھر فرمایا عبدالحمید انہوں ٹور کے وکھا تیرا پریشن اساں کر چھڑ میرے سونے ویرو صوفی عبدالحمید دا خواب کملی والے نے آ کے میرا پریشن اپنے ہتھاں نال کر چھڑیا
فرمایا عبد الحمید اٹھ کے وکھا صوفی عبد الحمید خواب ٹریا تے پچھو پتر بوا کھولیا تے ابے نو ٹردا ویکھیا آکھیا ابا آ کی آ ویکھ تیرے اکسرے تے آ لات فرمایا سائیاں والے خصم والے نہیں ٹردے خصم سائیں ہون نہ اتے سر دیتے ہو ڈوب دے آکھیا ابا گل کی ہوئی ہے فرمایا میں تو انہوں آکھیا میں راتی میلاد آلے نال گل کرنی ہے سائیاں میری لاج رکھی ہیں لاج پال پریت نو توڑ دے نہیں جندی باں پھڑ لین انہوں چھوڑ دے نہیں ایتے لگیاں توڑ نبھا دیں دے راہ وچ کبھی کسے نوے چھوڑ دے نہیں صوفی عبد الحمید آندہ پترو تو سامنو کمرے چھ ڈک گئے ہو راتی کملی والا آ گیا ہے فرمایا عبد الحمید میریاں جھنڈیاں لانا ہے میرے نال عشق نال لانا ہے میرے نال تیری پریت بڑی ہے اے ناغیرہ نو گلہ کیوں کرن دنیا نے جا میں محمد خود تیرا پریشن کر کے غیرہ دے منہ بند کر دے لاوا صوفی عبد الحمید مدینے والے منہ کر کے تے ایک کوئی گل کر دے آخری گل کرن لگا اے تن میرا اے چشم ماں ہووے تے میں مرشد ویخلا رجائے اتنا ڈٹھیا میں نو صبر نہ آوے تے میں اور کتے والے بچائے لولو دے موڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجان مرشد دادی دار ہے با مرشد دادی دار بولو مرشد دادی دار اے سونا حضرت باغو میں نو لکھ کروڑا ہجان اللہ سونا دی بارگاہ دعا ہے اللہ کریم عاشق رسول گدائے در بطول قبلہ میاں محمد یوسف صاحب نقشبندی مجددی دامت برکاتم القدسیہ شاکان رسول حضور دے غلام جتنے حاضر خدمت ہوئے اللہ سب دی حاضری قبول فرمائے اللہ میرا تھوڑا اٹھنا بیٹھنا قبول فرمائے راتی